اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اے لوگو، اللہ تبارک و تعالیٰ نو روح کائنات دے اوپر تین گھر ایسے نے کہ جنہ دے ول اللہ تبارک و تعالیٰ دی ذات نفرت دی نگاہ دے نال ویکھدا ہے، اللہ تبارک و تعالیٰ غضب دی نگاہ دے نال ویکھدا ہے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں تیناں گھراں دے ولے اپنی رحمت نہیں کرے گا۔ پوچھا گیا یا رسول اللہ کیڑے تین گھر نے؟ تو پہلے نمبر تے حضور فرمایا کہ او گھر جس گھر دے اندر بیٹی دے نال ظلم ہوئے، او گھر جس گھر دے اندر بیٹی دے نال نا انصافی ہوئے اور بیٹی دیاں اکھاں دے وچوں آنسو آ جان، تو اللہ تبارک و تعالیٰ نو او گھر بڑا برا لگدا ہے اور اللہ تبارک و تعالیٰ اس گھر والے نفرت دی نگاہ دے نال ویکھدا ہے۔ اور دوسرے نمبر تے حضور فرمایا کہ دوسرے نمبر تے او گھر جس گھر دے اندر یتیم بچہ ہوئے یا بچی ہوئے، اس بچی دے نال ظالمانہ سلوک ہوئے، اس بچی دے نال ظلم کیتا جائے، اس بچی دے نال اپنے بچیاں دے طرح نہ سلوک کیتا جائے، اس بچی دے اتے زیادتی کیتی جائے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ نو او گھر برا لگدا ہے۔ اور تیسرے نمبر تے حضور فرمایا کہ جس گھر دے اندر بڑھے والدین نے اور انہاں دے نال برا سلوک کیتا جائے، انہاں دے نال نا انصافی کیتی جائے اور انہاں دی خدمت نہ کیتی جائے، انہاں نو پریشان کیتا جائے، تو اللہ تبارک و تعالیٰ نو او گھر جڑا ہے او گھر بھی برا لگدا ہے۔ اس واسطے اللہ دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ سانو اپنی بچیاں دے نال، اپنی اولاد دے نال پیار محبت اور غریبہ یتیمہ دے نال خاص کر کے پیار محبت کرن دی توفیق عطا فرمائے اور اپنے والدین دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے۔